توبہ اللہ میری توبہ. ایک کون نبی نے؟ جناب موسیٰ علیہ السلام. آپ دیکھنا ذرا رب دا قرآن محبت نہ سننا. آواز آتی ہے 2 دفعہ قتل دا منصوبہ بنایا مارن دا. 2 دفعہ. ذرا توجہ نہ کو. میری طبیعت اتنی اجے کمزور ہے. نکاحت ہے تہاڈی محبت، تہاڈا اشتیاق، تہاڈا جوش و جذبہ، تہاڈی عقیدت، تہاڈی ارادت. میں دل چلا کے تہاڈے سامنے بیٹھ گیا. اے جڑا خنجر سامنے لگا ہے اے مینوں اینی اجازت ہی دے رہا، لیکن جڑے رب نے ادو بچا لیا ہن بھی صحت عطا کرے. جے قرآن پڑھیا خدا دی قسم موت آندی ہے تے آ کے رہے. جے قرآن پڑھیا موت آندی ہے تے آ کے ہی رہے. اس تو بڑھ کے سعادت کیا ہے؟ دیکھو آواز آندی ہے اے بچہ پیدا ہون نہیں دینا، اے بچہ پیدا ہون نہیں دینا. آواز آندی ہے اے ام موسیٰ جی جی رب جی تو نہ گھبرا. ربا جلاد سامنے آ گئے نے دروازے تے، قاتل تے چھریاں لے کے آ گئے نے، اللہ او تے تلواراں لے کے آ گئے نے. ربا قاتل جہے نے او قتل کرنے واسطے خنجر لے کے آ گئے نے. فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي إِنَّا رَادُوهُ إِلَيْكِ وَجَاعِلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ. میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے ام موسیٰ اپنے بیٹے نو دودھ پلائی جا. اللہ بار جلاد آ گئے نے. فرمایا ام موسیٰ اجے نہ گھبرا. جدوں بہت خطرہ محسوس کرے گی اپنے لختے جگر نورے نظر نو ایک صندوق چ بند کر کے دریا دے حوالے کر دے. اللہ جے جلاداں دیاں چھریاں کولوں بچ گیا تے پانی ڈوب نہ دے. بولو پانی. رات میں قرآن دے اس مقام دا مطالعہ کر رہا تھا. ایس کتاب دے اتارن والے دی قسم ہے کچھ شیر اپنے آپ میری زبان تے آ گئے. اپنے آپ اللہ اے چھڑیاں کولوں بچ گیا تے پانی نہ ڈوب دے. تے میں آکھیا رات خود آکھیا میں آکھیا او آسمان تو ڈگ کے نہیں مردا. کاموں کی والو مضافات تو آن والے ہو اپنے تے دوسرے ہو اور میرے حملے تے غم کرنے والے ہو تے خوش ہون والے ہو. او آسمان تو ڈگ کے نہیں مردا. توجہ میری طرف. او آسمان بلوچستان دا گورنر لودھی او دا ہوائی جہاز آسمان تو ڈگیا، فضا دیاں بلندیاں تو ڈگا، ساتھی سارے مر گئے. جنوں رب بچانے انہوں بچا کے وکھایا. بولو بچا کے. او آسمان تو ڈگ کے نہیں مردا. بوٹا رزق دا جس دا ہریا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں. مقاموں کی والو او سالسیوں تے دوسریوں او آسمان تو ڈگ کے نہیں مردا. بوٹا رزق دا جس دا ہریا ہوئے اور دریا بھی اس نو ڈوب دے نہیں. ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں مردا. پھر سن او آسمان تو ڈگ کے نہیں مردا. بوٹا رزق دا جس دا ہریا ہوئے اور دریا بھی اس نو ڈوب دا نہیں. ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے. بچے ماپے تے پائی انہوں یاد پیندے. بچے ماپے تے پائی انہوں یاد پیندے.
جڑا موت دے سفر تے تریا ہوئے بچے ماتے تے پائی اونی یاد پیندے مینوں جو فکر سن میں کہ اللہ اجے تو کام لینا چاہتا تے لے سکتا ہے یزدانی جوان سی بڈھا نہیں سی بڑھاپے میں جماعتاں خطیباں نو چھڑ جاندیاں نے اجے کو 4 سال کم لے سکتا ہے اللہ ایڈی جلدی وقت میرا آ گیا ہے آواز آتی یزدانی گھبران آجے کم لے رہا ہے اور ایک انسان ہے نا انسان ایک دل سے خیال آیا اللہ اینیاں بچیاں دے بعد کوئی بچہ عطا فرمایا ہی کہ میرے انعام نو جوان تے ہو لین دے اللہ اینا بچیاں دا ظاہری سہارا پہنا دا کون بنے گا لکھے ماتے بچے تے پائی ادو یاد کہندے جیڑا موت دے سفر تے تریا ہوئے بچے ماپے تے پائی انہوں یاد کندے جیڑا موت دے سفر تے تریا ہوئے اکھاں پھیر لیندے کئی یار بیلی سارے نہیں بعض نے تے جان دی قربانی تک پیش کی تھی روز میرا پتہ لین جان والے کسی نے کسی طرح خدمت کی تھی کسی نے کسی طرح کی تھی پر کئی بے نصیب جنہاں یہ بھی کہہ دیتا کہ برادری تے نہیں چھٹی جاندی خطیب تے اور بھی مل جائے گا اور خطیب تے مل جائے گا برادری کیویں چھڑ دئیے اکھاں پھیر لیندے کئی یار بیلی اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا اوکھا جد جند تے بنیا ہوئے خنجر 10 لگن پاوے لکھ لگن خنجر کاموں کی والا خنجر 10 لگن پاوے لکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے خنجر 10 لگن پاوے لکھ لگن بولو خنجر 10 لگن پاوے لکھ وجن خنجر 10 لگن پاوے لکھ وجن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے خنجر 10 لگن پاوے لکھ لگن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے آوے کھویا کوئی دریا نو ڈبا سکتا میں رات بیٹھے آج کاموں کی دے دوست بھی آئے نے رات بیٹھے دے مطابق اپنے آپ ہی کچھ بند بن گئے اپنے آپ ہی کچھ بند بن گئے میں آخیا او آسمان تو ڈگ کے مردہ نہیں اوے نا گورنر لودھی بلوچستان دا طیارہ کتوں گریا اج بھی زندہ لگا کرتا او آسمان تو ڈگ کے مردہ نہیں او فاروق آبادی توجہ فرمانا ٹیپ ریکارڈ والوں نوٹ کرنا اور کر پہنچاؤ سازشیاں نو سناؤ قاتلانہ حملہ کروان والیاں نو سناؤ اور انہاں ظالماں دے کن تک پہنچاؤ او آسمان تو ڈگ کے مردہ نہیں او آسمان تو ڈگ کے مردہ نہیں بھوٹا رزق دا جس دا ہریا ہوئے او آسمان تو ڈگ کے بھی مردہ نہیں بھوٹا رزق دا جس دا ہریا ہوئے دریا بھی اس نو ڈوبدا نہیں میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے دریا بھی اس نو ڈوبدا نہیں یزدان شہید خدا نے میڈیا کھڑیا سروس ہوئے خنجر 10 لگن پاویں لکھ وچوں مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے اللہ
آسمان تو ڈگ کے مردا نہیں بوٹا رزق دا جس دا ہریا ہوئے او دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے خنجر 10 لگن پاویں لکھ وجن او مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے خنجر 10 لگن پاویں لکھ وجن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے یزدانیوں کردہ حفاظتاں قدرتاں تھی یزدانی کردہ حفاظتاں قدرتاں تھی جے قسمت پاک دا کوئی نہ چھڑیا ہو یزدانی کردہ حفاظتاں قدرتاں تھی جے کوئی قسمت پاک دا نہ چھڑیا ہوئے میں دسنا چاہنا